بسم اللہ الرحمن الرحیم. آج کی پرناز محفل کو میرا سلام معطلہ. الحمدللہ ان پروگرام ایک سعادت ہے سوجت مصنادی شہرہ تا چند شیر پرنہ میں پیش کرتا ہوں. صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. میٹھا مدنی صدا درتے چما جالی میں رج رجتے. میٹھا مدنی صدا درتے چما جالی میں رج رجتے. اکھ کھولا مدینے وچ آقا یا رسول اللہ. اکھ کھولا مدینے وچ کراں سجدے میں بھج بھج کے. میٹھا مدنی صدا درتے چما جالی میں رج رجتے. شکریہ. ویندی عمراں گزرتی ہے گناہاں وچ خطاواں وچ. ویندی عمراں گزرتی ہے گناہاں وچ خطاواں وچ. تیری رحمت تے کوئی حد نہیں آقا یا رسول اللہ. تیری رحمت تے کوئی حد نہیں میرا تقوی تیری لجتے. میٹھا مدنی صدا درتے چما جالی میں رج رجتے. لکھا منگتے تیرے در تو نصیب اپنا